مہربانی۔ مہربانی، میرا مشرف بھائی امر یار۔ جن دیوے جدن دیوے انعام آلے دی مرضی اے، بنا دیوے ونجا دیوے نظام آلے دی مرضی اے۔ واہ، واہ، واہ بلوچ واہ۔ بزرگ صاحب، جن دیوے جدن دیوے انعام آلے دی مرضی اے، بنا دیوے ونجا دیوے نظام آلے دی مرضی اے۔ شبر، میں شعر بہوں سنناں تے ہک دوئے توں ودھ لکھدن، جیہڑی گل تائب دے وچ آئی ابہام آلے دی مرضی۔ واہ، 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 واہ شبر واہ، واہ بلوچ واہ، واہ بلوچ واہ۔ مہربانی، بہت مہربانی بھائی، بزرگ صاحب مہربانی۔ جیو، جیو۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ ماں بولی گھٹ کرلاٹ لیا، جیہڑا بشر سٹیج تے آوے۔ آہا، واہ، واہ، واہ۔ پہلے پرکھے تائب دی شاعری نوں، پچھے اپنی قلم چلاوے۔ ہائے، ہائے بلوچ، جیو، جیو۔ جیہڑا شبر بلوچ تخیل وچ کجھ ہڈیاں ساڑ وکھاوے۔ ہاں۔ دھڑ وڈھ کے میریاں لفظاں دا سر قافیے دے وچ لاوے۔ ہاں۔ جیو، جیو۔ مہربانی، مہربانی، بہت مہربانی بھائی رائے صاحب، مہربانی۔ آخری شعر، مویاں اکھیں دی نیندر پوری ہوسی، ساری زندگی راہنیاں رتیاں۔ ہاں۔ جو او ٹر گئے ہن جنہاں دکھ سن کے ڈھلوں کدی نہ ناں دیاں گھتیاں۔ گھتیاں۔ تیرے مان دے شبر ترکلے تے پئیاں دو دے سکھ دیاں کتیاں۔ جیندے ڈٹھیاں میرا ہاں ٹھر ویندا، اوہے گھول کے وگ گئے تتیاں۔ تتیاں، واہ، واہ۔